حضرت ابو زکریا عابدی رحمت اللہ علیہ نے فرمائے میں کو ایک دوست نے دسا بصرہ بیچ ایک آدمی حدیث پاک لکھیں دا اور قصدن حضور صلی اللہ علیہ وسلم دے اسم گرامی دے نال درود پاک لکھان چھوڑ دا محض کاغذ دی بچت دے واسطے ان دے سجے ہاتھ کو آکلہ دی بیماری لگ گئی ہے اور وہ یہیں درد چ مر گئے۔ شفاء الاسقام میں ایک کاتب ہا کتابت کرن دے وقت جتھا نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے نام دے نال صلی اللہ علیہ وسلم لکھا ہوندا او ان دی جا تے صرف سلام لکھدا ہا تو ان دا مرن کے پہلے ہاتھ کٹ گئے۔ ایک شخص حضور صلی اللہ علیہ وسلم اس مبارک دے نال صرف سلام لکھیندا ہا ان دی موت کے پہلے زبان کاٹ لیتی گئی۔ ایک شخص حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نام پاک دے نال صرف علیہم لکھیندا ہا ان دے جسم دا ایک حصہ مر گیا مفلوج تھی تے مر گیا۔ ایک بیا شخص بھی میں کہندا اکن اندھا ہو گیا حتیٰ کہ بازار گھومدا ہا لوگ منگدا پھردا مندرجہ بالا واقعات غور کروں جب صرف درود پاک کے لاپرواہی دی جو سزائیں ہیں تو جو لوگ شان رسالت نبوت گستاخی کریں انہیں دی سزا کیا ہو سی یہ وجہ ہے جو لوگ گستاخیاں کریں جب مردن تو طرح طرح دے عذاب دے نال دو چار ہوندن کنہ جا زبانہ باہر نکلن کنہ زبانہ کٹ ونجن تفل پھیل ویندی گویا کہ سمانے عبرت چھوڑ ویندن۔ ان دے برعکس جو حضرات زندگی بھر محبوب کبریا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی محبت عظمت دا درس لیندے رہندن لوگوں کے عشق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے رنگ وچ رنگ ویندن جب دنیا فانی کے سفر کرندن تو عجیب عجیب بشارتاں دکھائے ونجن کتھائیں خوشبو پہ مہک دیے کتھے نور دی بارش آندی ہے کتھے ملائکہ کرام برکت حاصل کر زمین تے اتر آندن گویا انہیں تے اللہ تعالیٰ دا خاص فضل و کرم ہوندے جو رنگ رنگ دے بہاراں لکھیں دے۔ چند واقعات سن گنو۔ پہلا واقعہ شیخ محمد بن سلیمان جزولی رحمۃ اللہ علیہ مصنف دلائل الخیرات جب وصال شریف ہوئے تو ان دی قبر مبارک نے کستوری دی خوشبو مہک دی ہے کیونکہ سید دو عالم صلی اللہ علیہ وسلم ذات گرامی درود پاک بہوں پڑھدا مطالعات المسرات وچے وثبت ان رائحۃ المسک توجد من قبرہ من کثرت صلاۃ علی النبی صلی اللہ علیہ وسلم یہ گال پایا ثبوت تک پہنچ چکی ہے شیخ جزولی رحمت اللہ دی قبر کے جو کستور دی خوشبو آندی ہے اور درود پاک دی کثرت ہے۔ دعا کرو اللہ کے تھک سکوں زیادہ کو زیادہ درود پاک پڑھنے کی توفیق عطا فرمائے۔ آمین آمین۔ ولا تخزنا